ساڑی مسلمانہ دی وابیاں دیوبندیاں بریلویاں دی کفیت کی ہے میرے پیغمبر دا کہنا منن تو مسلمان چونکہ چناکے کر دے کہندے مولوی جی نبی پاک دا فرمان تے بڑا سونا ہے اللہ دے قرآن دی آیتاں تے سچ کہندیاں پیاں نے پر اے گل نہیں من سکدا کیونکہ میری برادری آڑے آ رہی ہے اے گل میں نہیں من سکدا میرا پتر آڑے آ رہی ہے اے گل میں نہیں من سکدا میری بیگم نہیں من دی اے گل میں نہیں من سکدا میرے پرا نہیں من دے اے گل میں نہیں من سکدا میرے رشتہ دار نہیں من دے اے گل میں نہیں من سکدا میرے سجن یار نہیں من دے میں کہنا سارا جگ نہیں مندا نہ منے آمنہ دا لال من گیا تے اللہ دی قسم قیامت والے دن کام بن جانا ہے جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کہنا نہ منیا پھر اللہ پتہ کی فرماتے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فتنہ او یصیبہم عذاب علیم فرمایا بعد آ جو میرے پیغمبر دی مخالفت تو بعد آ جو بعد نہ آئے تے میں تنوں فتنیاں دے اندر مبتلا کر دیاں گا ادھر درخت نبی پاک دا کہنا من کے رک دے بھی پہنے چل دے بھی پہنے آپس کے اندر مل دے بھی پہنے ایتھے نبی پاک دا امتی اپنی مرضی نال ہی چل دے اپنی مرضی نال ہی رک دے اپنی مرضی نال ہی مل دے نتیجہ کی نکلیا اللہ فرماندے نے تسی میرے رسول دی مخالفت تو بعد آ جو بعد نہ آئے تے میں تنوں فتنیاں دے اندر مبتلا کر دیاں گا عذاباں دے اندر مبتلا کر دیاں گا ازمائشاں تے امتحاناں دے اندر مبتلا کر دیاں گا سانگلے دے رہن والے ہو دیہاتاں تو آن والے ہو سٹی دے رہن والے ہو اج اسی اللہ دے رسول دیاں مخالفتاں کیتیاں رزلٹ کی آیا پہلے خیبر پختونخوا دے اندر بادل پھٹے پھر زلزلے آئے پھر سیلاب آیا سیلاب نے پورے ملک دے اندر تباہیاں مچا دیتیاں چلا جاؤ اے قصور تو لے کے ادھر جناب جلال پور پیر والے تک ادھر سیال کوڑ تو لے کے ادھر جلال پور پیر والے تک بستیاں دیاں بستیاں رڑ گئیاں نے ہزاراں ایکڑ فصل تباہ ہو گئی ہیں اللہ دی قسم کئیاں دے قیمتی جانور بھی رڑ گئے نے کئیاں دا مال رڑ گیا کئیاں دے بال رڑ گئے یہ سارا کچھ کیوں ہوندا پیا ہے اللہ فرماتے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ فرمایا پہلی گل ہے تسی مخالفت تو بعد نہ آئے تے میں تنوں عذاباں دے اندر مبتلا کر دیاں گا دوسری گل ہے اگر پھر بھی بعد نہ آئے فرمایا جہنم دا دردناک